محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قد افلح المؤمنون۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو بزرگو، آج دے اس عظیم الشان پروگرام دی اندر میں تساں احباب دے سامنے او 5 سوال جو اللہ رب العالمین نے قیامت دے دن میدان محشر دے اندر ہر شخص کول کرنے نے، انہاں 5 سوالاں دا جتنی دیر تک جواب نہیں دے گا اپنا قدم نہیں اٹھا سکے گا۔ عزیز بھائیو بزرگو، اے دین دیاں محفلہ، اے دین دے پروگرام، انہاں دی اندر
اپنا رات دا قیمتی وقت کڈ کے نیند چھڈ کے آرام دا بستر چھڈ کے اللہ دے گھراں دے اندر رات گئی تک بیٹھن دا کچھ مقصد لے۔ اگر آدمی کچھ حاصل کر کے چلا جائے یا ایک فکر اپنے ذہن دے اندر لے کے چلا جائے تو پھر تے کامیابی ہے۔ تے جے نہ مجلسہ محفلہ دے اندر صرف اس ذہن نال آئے کہ کچھ چار شعر سن لئیے، خطیب دا انداز دیکھ لئیے، تے بھائی پھر کوئی فائدہ نہیں۔ میرے اور تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ دی اندر مسجد نبوی آپ صحابہ دے سامنے جدوں خطبہ ارشاد فرماندے صحابہ اکرام نو نبی پاک صلی اللہ علیہ وسلم واضح و نصیحت فرماندے تو صحابہ دی کیفیت ایسی کیفیت ہو جاندی۔ آج اگر قرآن سنایا جائے، پاک پیغمبر دی حدیث سنائی جائے، ساڈے چہرے تے مسکراہٹ ہے، پر صحابہ دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو قرآن سناندے دین دی بات سناندے تو صحابہ دے چہرے تے مسکراہٹ نہیں سی بلکہ آنسو چلنے شروع ہو جاندے۔ وجہ یہ ہے کہ انہاں اپنے دلاں دے اندر آخرت دا فکر آخر بٹھا لے۔ تو آؤ اسی بھی اپنا ماحول اپنی مجلساں دے انداز نبی پاک دے صحابہ دی طرح بنائیے، پھر انشاءاللہ فائدہ بھی ہوئے گا اور اللہ پاک کامیابیاں بھی نصیب فرمائے گا۔ اللہ پاک نے قد افلح المؤمنون، کامیاب ہو گئے مالدار دی وجہ نال۔ مال والا کامیاب نہیں، دنیا دی چدراہٹ مل جائے تے لوگوں کوئی کامیابی نہیں، دنیا دیاں دولتاں مل جائے۔ حسن چہرے دا ابھی کس بات دی اندر فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ او بندہ کامیاب ہے جیڑا دوزخ دی اگ تو بچ گیا تے اللہ دی جنت دی اندر داخل ہو گیا۔ فرمایا فقد فاز، او بندہ کامیاب ہو گیا۔ اللہ جہنم دی اگ کولو بچا لے، اللہ قیامت نو دوزخ دی اگ کولو بچا لے۔
تے او بندے نے کامیابیاں حاصل کر لیاں۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا، میدان محشر دے اندر ساری آدم دی اولاد جمع ہو جائے گی، تے اللہ دے نبی فرماندے نے آدم دا بیٹا اونی دیر اپنا قدم نہیں اٹھا سکے گا جنی دیر اینا 50 سوالہ دا اپنے رب نو جواب نہیں دے لوے گا۔ اللہ ذوالجلال ہر بندے کو لو قیامت دے دن سوال کرنگے، اے میرے بندے دس میں تینو اینی عمر دیتی، اے عمر تو کس کام تے لگا کے آیا ہے؟ اللہ نے اپنے قرآن اندر فرمایا اولم نعمرکم ما یتذکر، اللہ پاک نے اے عمر جیڑی دیتی ہے اور دوستا اے عمر بڑی قیمتی چیز ہے جنوں بندہ آج بالکل برباد کردہ جا رہے ہے تے عمر دا پتہ نہیں کیڑے ویلے ختم ہو جائے۔ دنیا دی زندگی ہر بندے دی عارضی زندگی ہے، دنیا دی زندگی دا کوئی بھروسہ نہیں دے۔ اے عمر اگر اچھے کماں تے گزر جائے تے پھر تے خیر ہی خیر ہے، تے اگر دنیا دی عمر بندے نے برباد کر لئی نیک کماں تے اپنی عمر نو نہ گزاریا تے قیامت نو اپنے رب نو جواب کی دے گا۔ حضرات ذرا توجہ فرما لو، عمر بڑی قیمتی چیز ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر دے متعلق پوچھیا جانا ہے، اللہ فرمان گے اے میرے بندے میں تینو اینی عمر دیتی ہے، دس اس عمر دے اندر تو کی کر کے آیا ہے؟ تے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ دنیا دی 60 سال دی عمر پا کے تے اس دنیا تو چلا جاندہ ہے، قیامت دے دن اللہ نے اس بندے دا کوئی عذر ہی قبول نہیں کرنا۔ 60 سال دی دنیا دی عمر پائیے تے اے بد نصیب بندہ 60 سال دی عمر اندر انہیں نیکیاں ہی نہیں کمائیاں، 60 سال دی عمر اندر اے نماز تو غافل ہی رہا ہے، 60 سال دی عمر پا کے بھی اے اللہ دے قرآن دی تلاوت تو غافل رہا ہے، 60 سال دی عمر پا کے بھی اللہ دے ذکر تو غافل رہا ہے۔ تے قیامت دے دل میرے تے تواڈے نبی فرماندے نے اللہ اس بندے دا کوئی عذر قبول نہیں کرے گا۔ ان ہر بندہ اے سوچے تے صحیح اے ہی سمجھ دے آج میں بچہ کل جوان ہو جاوانگا، چلو جوانی گزرے گی بڑھا ہووانگا تے پھر میں نماز پڑھ لوانگا، میں بڑھا ہووانگا میری داڑھی سفید ہو جائے گی تے میں قرآن دی تلاوت کر لوانگا۔ میرے بھائی کی پتہ ہے جوانی تو اگے تیرا قدم گزرے کہ نہ گزرے اے تے کسے نو نہیں پتا۔ بچپن تو لڑک پن وچ بھی آنا ہے کہ موت دا پیغام پہلے آ جانا ہے، اگر لڑک پن وچ چلا گیا ہے تے جوانی دیاں اے بہارا پتہ نہیں ویکنیا نصیب ہون کے نہ ہون۔ میرے ویر کیوں اپنی قیمتی جوانی اپنی زندگی برباد کر رہے ہیں؟ تیریاں اکھاں نے بڑے بڑے جواناں دے جنازے اٹھ دے بھی ویکھ لے، تیریاں اکھاں نے بڑے بڑے گبرو جناناں دے
جنازے اٹھے بھی ویکھے کئی ایسے بھی جوان جنہ اپنے ہتھاں دے نال کئی جواناں نو پھٹے تے پا کے نلا دیتا ہے، کئی ایسے میرے بھائی جنہ اپنے جوان پائیاں نو جوانی دی عمر اندر موت آ گئی ہے تے پھٹے تے پا کے کپڑے پھاڑ دیاں بھی ویکھے آئے۔ عبرت حاصل کریا کر، اج اے جوان موت آئیے تے پھٹے تے پہ گیا ہے، عملیہ کی پتہ ہے تیریاں جوانیاں وچ موت آ جائے تاہی تے میرے تے تیرے پیغمبر نے فرمایا او لوگوں قبرستان میں جایا کرو، جدوں بندہ قبرستان اندر جاندہ ہے تے اوتھے جا کے ڈگیاں قبراں ویندہ ہے، قبراں دے اندر مردیاں دیاں ہڈیاں اپنے اکھاں نال ویندہ ہے تے اس بندے نو اپنی موت یاد آ جاندی ہے، اینو فکر لاک ہو جاندہ ہے۔ اس واسطے بھائیو اے عمر بڑی قیمتی چیز ہے جنو آج انسان دنیا تے اندر برباد کر رہا ہے تے اللہ دے نبی فرماندے نے ہر بندے کو لو سوال ہوئے گا دس تینو اینی عمر دیتی ہے، اے عمر کس کام تے لگا کے آیا ہے؟ اگر تے نیک اعمال کر دیا اندی عمر گزر گئی، اللہ فرمان گے میرے فرشتے ہو میرے بندے نو پکڑو تے میری جنت دے اندر داخل کر دیو تے اللہ فرمان دے نے فقط فاز جیڑا جہنم کولوں بچ گیا اللہ دی جنت وچ داخل ہو گیا۔ قیامت دے دن فرمایا او بندہ کامیاب ہو جائے گا تے دوجا سوال کی ہونا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ فرمان گے او میرے بندے میں تینوں جوانی دیتی دس اس جوانی نو کیڑے کام تے لگا کے آیا ہے؟ اگر جوانی نماز پڑھ دیاں گزر گئی ہے اور جوانی اللہ دی عبادت کر دیا گزار گیا ہے، اے جوانی اگر اللہ دا ذکر کر دیا گزار گیا ہے تے پھر کامیابیاں ہی کامیابیاں نے۔ اے جوان اگر تو جوانی دی اندر اللہ دی عبادت کرے گا تے پھر تیری جوانی دی عبادت اللہ نو اتنی پسند آ جائے گی میرے آقا فرماندے نے قیامت دے دن میدان محشر دے اندر اللہ دے عرش تو علاوہ لوگوں کوئی صاحبہ نہیں جے ہونا، اللہ دے عرش دا صرف سایہ ہوئے گا تے میرے آقا نے فرمایا جیڑا جوانی دے اندر اللہ دی عبادت کر دارے ہے، عبادت کر دیاں ان دی جوانی گزر گئی ہے تے قیامت دا دن ہوئے گا مالک فرمان گے میرے فرشتے ہو آ جیڑا جوال میرا بندہ ہے انہوں پکڑو تے آج میری جنت دے اندر داخل کر دیو، اے جوانوں پکڑو تے میرے عرش دے سائے تلے کریا کر دیو۔ اللہ کون خوش نصیب بندہ ہے؟ فرمایا اے خوش نصیب ہے جنہیں اپنی جوانی دے اندر میں نو یاد رکھے ہے، جوانی دی اندر میری عبادت کر لیا نے، اور جوانی دی عبادت دا مزہ ہی بڑا ہے جدوں بندہ بڑھا ہو جاندہ ہے ہاتھ پیر کمزور ہو جاندے نے، اور یودوں تے جوانی دی مدد لذت عبادت دی نہیں آندی تے جوانی دی نمازہ جوانی دا ذکر کیتا جوانی دی اندر اللہ دے قرآن دیاں تلاوتہ کیتیاں اللہ نو بڑیاں پسند آ جاندیاں نے۔ اوے جوان اپنی
جوانی رات نو کلبا اندر بہ کے پہ برباد کرنا اے اپنی جوانی سیل میں دی اندر جا کے برباد کر رہے ہیں اپنی جوانی رات نو کان نال موبائل لگا کے تے غیر محرم عورتاں نال بےہودہ گفتگو کر دیاں برباد پہ کرنا اپنی جوانی دی عمر جیڑی ہے اے بد نصیب جیڑا ہے اے تاش کھیل کے برباد پہ کر دا ہے تے اج دا جوان بھی ہے میں کتھوں تلاش کرا میرے نبی دے صحابہ جیسے جوان میرے پیغمبر دے دور دے جوان ایک جوان ویکھ لے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دینے اللہ دے پاک پیغمبر دی عادت مبارک ہوندی آپ فجر دی نماز پڑھا گے میرے آقا مصلی تے بیٹھ دے اپنے سرے اپنا چہرہ اپنے صحابہ وال کر لیندے تے آقا فرمان دینے میرے صحابہ اگر کسے نو کوئی رات خواب آیا ہوئے میرے سامنے بیان کرے میں اندے خواب دی تعبیر دس دیوا حضرت عبداللہ فرمان دینے صحابہ اپنا خواب دس دے اللہ دے نبی انہاں دے خواباں دی تعبیر بیان کر دے فرمان دینے میں جوان سا میرے دل وچ بھی ایک خواہش پیدا ہو گئی میرے دل وچ تمنا پیدا ہو گئی مینوں بھی خواب آوے میں بھی اپنا خواب اللہ دے نبی دے سامنے بیان کر دیوا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میں جوان سا تے مسجد نبوی دی اندر سو جایا کردہ ایک دن میں لیٹیا ہویا تے لیٹیا نا دو فرشتے آ جان دینے دو بندے آئے اونا مینو بازوان تو پکڑ لے آئے انج لے جا رہنے اگے ایک مینو کنواں نظر آگے آئے اے جہنم دا کنواں ان دے اندر آگ جل رہی ہے اس کنویں دے اندر آگ بل رہی ہے تے میں اپنی آنکھاں نال کی دیکھ رہا اس آگ دے اندر او بندے جل رہنے جنہاں نو میں جاننا وا جنہاں بندیاں نو میں پہچانا جدوں میں انہاں نو آگ دے اندر جل دیا ویکھیا تے میں اللہ دے کولو اس آگ دی پناہ منگن لگ پیا تیسرا آدمی مینوں کہہ لگیا تو پریشان نہ ہو تو اس آگ وچ نہیں جاندا حضرت عبداللہ فرمان دینے میں بڑا خوف زدہ ہویا میں اپنا خواب جیڑا حضرت حفصہ دے سامنے بیان کیتا حضرت حفصہ حضرت عبداللہ دی بہنے پیارے عمر دی بیٹی ہے اور میرے پیغمبر دی پیاری بیوی ہے حضرت عبداللہ فرمان دینے میں اپنا خواب حضرت حفصہ دی اگے بیان کر دیتا حضرت حفصہ نے نبی پاک دے سامنے میرا یہ سارا خواب بیان کیتا تے آقا فرمان دینے عبداللہ بڑا ہی اچھا ہے عبداللہ بڑا ہی اچھا ہے یہ رات نو تہجد دی نماز ادا کر لوے میرے آقا دی زبانوں نکلیا کسے نو میں کوا اے آدمی بڑا اچھا ہے کسے نو دنیا دا مولوی کہندہ اے آدمی بڑا اچھا ہے کسے نو دنیا دا پیر وزیر کہہ دیندہ اے آدمی بڑا اچھا ہے او یارو کڈیاں قسمتا والا نوجوان جنوں میرے محمد فرما دل کہ نوجوان بڑا اچھا ہے تہجد دی نماز بھی ادا کر
کر لوے۔ حضرت عبداللہ فرماندے نے جدو نبی پاک علیہ السلام نے اے فرمایا اللہ دے نبی دے اے فرمان تو بعد پھر میری زندگی دیا جیڑیاں راتا اے بات گزریا نے میں رات تھوڑا سو لے آئے تے زیادہ جا کے اللہ دی عبادت کردہ رہا ہوا۔ ایوی جوان سی پیغمبر دی زبانوں سن لے آئے۔ حضرت عبداللہ فرماندے نے پھر میں تھوڑا ستا ہوا زیادہ جا کے رب دی عبادت کر لئیے۔ اور میرے بھائی ایوی جوان آج جوانیاں رب دے نام لگا دے پھر نظارہ ویکھنا قیامت دے دن جدو یوم یفر المرء من اخیہ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ او اینا مشکل وائلا ایڈا اوکھا دین ہے جدو باپ نے بیٹے دے کم نہیں آنا، بیٹے نے باپ دے کم نہیں آنا، پائیاں نے پائیاں تے پہنا دے کم نہیں جے آنا۔ او تھے کم آنگے تے تیرے نیک عمالی کم آ جان گے۔ او جنہ یارہ نال راتاں نو تو پھر دا رہا، جنہ دوستیاں دی دوستی نبان واسطے دوستا تو فرض نمازاں نو جڑ دیتا، فرض نماز تو غافل ہو گیا۔ اے تے تینوں پتہ اس دن لگے گا جدو اللہ دے دربار اندر پیش ہو جائے گا تے تیرے عمل نامے دے اندر نیکیاں نہیں ہون گیا، برائیاں ہی برائیاں ہون گیا، گناہ ہی گناہ ہون گے۔ اوہ قسمت والا جوان جندیاں جوانیاں اللہ دی عبادت دے اندر گزر جا۔ میرے آقا فرماندے نے دجا ہر بندے کل سوال ہوئے گا اے میرے بندے دس میں تینوں جوانی دیتی ہے تے اے جوانی تو اپنی کیڑے کام تے گزار کے آیا ہے۔ خیر ہوئے گی جنہیں جوانی اللہ دی عبادت اندر گزاری تے رب فرماندے نے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ دوزخ تو بچ گیا، جنت وچ داخل ہو گیا۔ اللہ فرماندے نے ایک کامیاب ہو گیا ہے، جنت وچ جان والا کامیاب ہو گیا ہے۔ آقا فرماندے نے تیجا او بندہ ہوئے گا اللہ اندے کول سوال کرے گا اور میرے بندے دس آجڑا مال ہے اے تو کمایا کیویں میں تے اس مال نو تو خرچ کتے کیتا ہے؟ مال کمایا ہی تیجا سوال ہونا ہے میرے بندے اے مال کیویں کمایا ہے؟ اے نہیں کہ بینک پر لینے نے حلال حرام دی پہچان ہی نہیں کرنی اور تو سمجھے مینوں کون پوچھدا ہے؟ اللہ دی قسم ہے اگر پاکستان دے اندر دنیا دے حکمران نہیں پوچھ دے، پاکستان دے حاکم نہیں پوچھ دا، بے شک نہ پوچھے باپ نو بیٹا نہیں پوچھ دا، بے شک نہ پوچھے بیٹے نو باپ نہیں پوچھ دا، بے شک نہ پوچھے بھائی حلال کمائے حرام کمائے نہیں پوچھ دا، نہ پوچھے اور امام حلال کمائے حرام کمائے اور مقتدی نہیں پوچھ دا، بے شک نہ پوچھے۔ پر اللہ ذوالجلال دی قسم ہے ایک وقت آن والے جدو مالک دی عدالت لگ جائے، خالق دی عدالت اندر پیش میں بھی ہونے پیش تو بھی ہونے اور جو کما رہا ہے اللہ
نے تیرے کولو سوال کر لینا ہے، میرے بندے دس آ جیڑا دنیا دا مال کمایا ہے اے تو کیویں کمایا ہے؟ جے حلال کمایا ہے تے بندہ بچ جائے گا۔ حلال کمانا بھی اے بھی عبادت ہے، حلال رکمہ کھا لینا یہ بھی عبادت ہے۔ اللہ دی قسم ہے، میرے آقا نے فرمایا او بندہ اگر حلال لقمہ کھاندا ہے، حرام دے لقمہ حرام دے پیسے دا اگر انج سمجھ لے 99 روپیہ حلال ہے، 1 روپیہ اندے اندر حرام دا شامل ہو گیا ہے، 1 روپیہ حرام دا امدا لباس بنایا ہے، حرام دے لباس نال حرام دے پیسے نال اگر لباس پہنے ہے اور تو تہجد پڑھ جائے، اللہ دے دربار اندر تیری تہجد دی نماز قبول نہیں، نماز پڑھ جائے، حرام دا پیسہ کما کے حرام دے پیسے دا لباس سے لاگے نماز پڑھے، رب نماز قبول نہیں کردہ۔ حرام دا لقمہ کھا کے تو عبادت کردہ جائے، اللہ تیری عبادت نو رد کر دے گا۔ معمولی بات نہ سمجھے اگر کی بتائی او جیڑا حرام دا پیسہ کما رہے ہیں ادھر جمع کر کے کر لے آئے، ادھر تیری موت دا آوازہ پہ جائے، اوہ لکھاں ربے اپنے کر جمع کر لے، بد نصیبہ انہاں پیسیاں وچوں تینوں ایک لقمہ کھانا نصیب نہ تے موت دا پیغام آ جائے، او پچھلے کھا جال بکتنیاں تینوں پہ جال، آج بد نصیب آندے جی اولاد دی کوٹھی بن جائے، اولاد واسطے کارخانہ بن جائے، میری اولاد دی فیکٹری بن جائے، میری اولاد دیاں گڈیاں بن جائے، میری اولاد دیاں کاراں بن جائے، پاویں حلال ہوئے پاویں حرام ہوئے، حرام دیاں کاراں بیٹے نو تو بنا کے دیتیاں، حرام دے پیسے دی کوٹھی بیٹے نو تو بنا کے دے کے اس دنیا تو چلا گیا، اور تیرا بیٹا تیری حرام دی کمائی دی کوٹھی اندر حرام کردہ ہوئے گا، اور تو قبر دے اندر سپا دے ڈنگ کھاندہ ہوئے گا۔ حرام دی کمائی کر کے اولاد نو دے کے جانے والا بد نصیب قبر دے اندر سپا دے حوالے ہو جائے گا، ٹھویا دے حوالے ہو جائے گا، اور قبر دے شکنجے تے چڑھ کے جدو تو چیخا مارے گا۔ میرے آقا فرماندے نے سوائے جنات انسانہ دے ہر مخلوق اس قبر والے دیاں چیخا نو سن دی ہوئے گی، جدو شکنجے تے چڑھ جائیں گا، اور کیڑی اولاد ہے جیڑی تینو جا کے تے قبر دے عذاب کو لو بچا لے گی۔ میرے تیرے پاک پیغمبر نے فرمایا ہے بندہ جدو فوت ہو جاندہ ہے 3 چیزاں اندے نال قبر تک جاندیاں نے، 3 چیزاں اندے نال قبر تک جاندیاں نے۔ میرے آقا فرماندے نے 2 چیزاں واپس آ جاندیاں نے، ایک چیز اندے نال قبر وچ چلی جاندی ہے، یہ 3 چیزاں کیڑیاں نے؟ ایک تے اندے رشتہ دار باپ تے بیٹا کندھیاں تے اٹھا کے لے جا رہے ہیں، بیٹا فوت ہوئے ہے تے باپ نے کندھیاں تے اٹھا لے ہے، بھائی فوت ہوئے ہے بھائی نے کندھیاں تے اٹھا لے ہے، یار تے سجن فوت ہوئے ہے یار تے سجن نے اپنے کندھیاں تے اٹھا لے ہے، رشتہ دار نے غیر رشتہ دار نے اے فوت ہوئے ہے انہوں کندھیاں تے اٹھا کے لے جا رہے ہیں۔ دوجی چیز دنیا فرمایا انہوں 4 پائی تے اٹھایا، چادر بستر تے اٹھایا ہے، اے بھی قبر تک اندے نال جنازہ پڑھ لے ہے، قبر تیار ہو گئی ہے، اور ویرا قبرستان اندر جا گئے، دنیا نو خیر باد کہہ گئے، کدے تے قبر دی گہرائی ویکھ لیا کر، کدی تے اپنی
دیا نظرہ قبر دی گہرائی وال پا لیا کر میرے محمد ایک جنازے نال گانے تے قبر تیار ہو رہی ہے اللہ دے پاک پیغمبر انج قبر دے کنارے تے بیٹھے نے ہاتھ وچ ایک چھڑی پکڑی ہے تے میرے نبی اس چھڑی دے نال انج زمین نو خرود دے جا رہے نے تے میرے محبوب پیغمبر دی این نظر جیڑی ہے انج قبر دی گہرائی وال چلی جاندی ہے اور لوگو کون پیغمبر قبر وال ویندا ہے جس پیغمبر دی زندگی دا گناہ ہی کوئی نہیں جس پیغمبر دی زندگی دی غلطی کوئی نہیں او پیغمبر جنہ دے جال تو بغیر اللہ نے جنت دا دروازہ ہی نہیں کھولا کون پیغمبر قبر وال وے کے رو رہے نے میرا نبی قبر دی لاد نو وے کے اکھا وچوں آنسو گرا رہے نے نبی اے نہ روئے صحابی فرما دینے کہ اللہ دے نبی دے روندیا آنسو بہاندیا سامنے دیا کنکریاں میرے محمد دے آنسو ڈال تر ہو گئی یانے اور نبی دیا امتیا آج کیوں نہیں فکر کردا اس قبر دا خیال کیوں نہیں کردا میرے آقا نے فرمایا امدہ مال امدی کمائی او چادر او بستر انہوں قبر اندر رکھ دیتا ہے بستر واپس چلا گیا ہے انہوں قبر اندر رکھ دیتا ہے چار پائی خالی کر واپس جا رہی ہے تے جنہ پیارے آنے اپنے کندیاتے اٹھا کے جیڑے کالام دے سن اسی تیرے نال ہی مر جاوا گے جیڑے کالام دے سن ساڑی زندگی تینوں لگ جائے آج وہ بھی مٹی پا کے ہاتھ چاڑ کے واپس تور پہنے تے میرے آقا نے فرمایا ایک چیز ہے جیڑی قبر دے اندر مرن والے دے نال جائے گی اون دے نیک عمال نے یا اون دے برے عمل نے او پائیاں چھڑ دیتا ہے دوستہ چھڑ دیتا ہے اون دا مال او واپس چلا گیا ہے تے اون اگے قبر دے اندر اگر نیک عمل لے کے آیا ہے انہیں قبر وچ اندہ ساتھی بن جانا ہے اگر برے عمل لے کے آیا ہے اے برے عمل دے واسطے عذاب دی شکل بن جا اس واسطے بھائیوں فکر کریا کرو میرے پاک پیغمبر نے فرمایا ہے تیجا سوال ہوئے گا او میرے بندے دس مال کیویں کمایا ہے حلال کمایا ہے یا حرام کمایا ہے جے حلال کمایا ہے پھر خیر ہی خیر ہے حرام کمایا ہے تے رب دے دربار میں جواب دے سکے گا چوتھا سوال کی ہوئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا ہے چوتھا سوال ہوئے گا اور میرے بندے آجیڑا مال کمایا ہی اس مال نو تو خرچ کتھے کر کے آیا ہے اے نہیں کہ بندے نو پوچھنا ہی نہیں کمایا بے شک حلال ہے محنت مزدوری کر کے حلال کمائی کرن والے اور اے نہیں کہ اس حلال کمائی نو جتھے تیرا دل کرے خرچ کر دے نہیں رب نے تینوں اے بھی پوچھنا ہے جیڑا کمایا حلال ہے اس مال نو خرچ کتھے کیتا ہے اگر نیک کمہ تے کیتا ہے اچھے کام تے خرچ کیتا ہے پھر تے خیر ہی خیر کامیابی ہے اگر کمایا حلال ہے انہوں کم حرام تے خرچ کیتا ہے انہوں کنجرہ تے خسریاں تے لٹا دیتا ہے اور کمایا حلال مالے ان دے نال حرام شراب پی رہی ہے کمایا حلال مالے ان دے نال کنجریاں نو دے کے برائی کر رہے ہے اور کمایا حلال مالے انہوں حرام تے رستے تے لگا رہے ہے تے قیامت نو رب
نو جواب دے سکے گا نہیں جواب دے گا تے میرے آقا فرماندے نے پنجواں سوال ہوئے گا اور میرے بندے دس میں تینوں علم دیتا ہے تو علم حاصل کیتا ہے اس علم تے عمل کنہ کو کر کے آیا ہون تو سوچیں گا چلو یہ تے مولویوں نے سوال ہونا ہے نا کہ علم تو حاصل کیتا ہے ان دے تے عمل کنہ کو کر کے آئے ہو اور کملے ہو صرف مولویوں نے سوال لی ہونا تو انہوں بھی سوال ہونا ہے اے تے نہیں کہ جیڑا مدرسے بہ گیا ہے مسجد دیا صفحہ تے بہ گئے علم حاصل کرتا ہے 8 سال پڑھتا رہے ہیں 10 سال پڑھتا رہے ہیں ان دے کو لئی سوال ہونا ہے نہیں تینوں بھی پوچھیا جانا ہے اور دن رات جلسے سننا ہے جوانیاں گزریاں تیرے جلسے سن دیا بڑھا ہو گیا تو جلسے سن دا دن رات تو قرآن سننا ہے ایک قرآن سننا علم ہے نبی دی حدیث سننا علم ہے رب نے پوچھنا ہے اور میرے بندے تو علم حاصل کیتا ہے جیڑی گل سنیے دسیں دیتے عمل کنہ کو کر کے آیا کیوں بھی اسی اپنے گریبان میں سوچئے مولوی بھی سوچے دوسرا بھی سوچے کہ اسی بیان کرنے ہیں ساڑھا عمل کنہ کوئے تسی دیر رات سن دے ہو سن کے عمل کنہ کوئے اگر تے سن کے ان دیتے عمل ہو جائے پھر کامیابی ہے اگر سن کے دین دی بات عمل نہ ہویا تے قیامت نو رب نو جواب دے سکے گا جواب نہیں دے گا تے میرے آقا فرماندے نے اے 5 سوال ہونگے ہر آدم دے بیٹے کو لو انہی دیر اپنا قدم ہی نہیں اٹھا سکے گا ان 5 سوالاں دی تیاری کر لے اللہ دے دربار وے جانا ہے تے اللہ فرماندے نے قد افلح المؤمنون ایمان والے کامیاب نے حسن دی وجہ نال اگر کامیابی مل دی تے میرے برادر پھر ابو لہب جیڑا ابو جہل ابو لہب جیڑا او کامیاب ہو جاندہ اگر حسن دی وجہ نال اوہ حسن دی وجہ نال کامیابیاں نہیں دے ایمان دی دولت نال کامیابی ہے نیک اعمال دی وجہ نال کامیابی ہے ابو جہل ابو لہب ویکھ لے سونا کنا ہے تے میرا بلال رنگ دا کالا ہے میرے بلال دے ہونٹ موٹے موٹے نے میرے بلال دا رنگ بھی کوئی نہیں سونا پر میرے یا ربا دنیا دے لوگاں نو رب دس رہا ہے میں کسے دا رنگ نہیں ویمدا کسے دا میں حسن و جمال نہیں ویمدا میں رب العالمین کسے دی بلادری قبیلہ نہیں ویمدا میں نسبت نہیں ویمدا جے نسبت ویگے رب راضی ہونا ہوندا ابو لہب تے رب راضی ہو جاندہ نسبت دی وجہ نال رب راضی ہونا ہوندا تے اللہ دی قسم ہے میرا رب جناب نوح دے پتر تے راضی ہو جاندہ اگر نسبت دی وجہ نال رب نے راضی ہونا ہوندا تے اللہ لوط دی بیوی تے راضی ہو جاندہ اور نسبت دی وجہ نال رب تے راضی ہونا ہے ام دے ایمان دی وجہ نال رب نے راضی ہونا ہے ام دے تقوی دی وجہ نال رب راضی ہونا ہے ام دے نیک اعمال دی وجہ نال ویکو بلال رنگ دا کالا ہے میرے پیغمبر دے نال کوئی رشتے دی نسبت بھی کوئی نہیں دین دا رشتہ ہے پر واہ بلال تیری عظمت دا کیا کہنا میرا بلال چل دا رب دی زمین اتے وے تے بلال دے پیرا دی آواز میرا رب میرے محمد نو جنت وچ سنا رہے ہیں کتنا مقام آقا آئے نا
تے فرماندے نے بلال مینوں اے تے دس ایمان لے آن تو بعد وہ کیڑا عمل ہے جندے تے تینوں نیکی دی زیادہ امید ہے؟ حضرت بلال آندے نے سونیا ہوتے کچھ نہیں، ایک چیز ضرور ہے، میں جدوں بھی دن تے رات اندر جدوں وضو کرنا ہر وضو تو بعد میں نماز ادا کر لینا، رب نو جتنے منظور ہو میں نفل ادا کر لینا۔ میرے آقا نے فرمایا بلال تیری یہ ادا اللہ نو انی پسند آ گئی ہے کہ تو چل دا زمین تے وے تیرے پیرا دی آواز اللہ میں نو جنت اندر سنا رہے ہیں۔ آ میرے بھائی او پیارے بلال دی ادا اسی اپنا لئیے، اللہ ساڑھے تے بھی راضی ہو جائے۔ جدو وضو کرے او دو نفل پڑھ لیا کر، اللہ راضی ہو کے قیامت نو اپنی جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو اس عارضی زندگی دی اندر زیادہ تو زیادہ نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو جہنم کو لو بچا کے اپنی جنت دا حقدار بنا دے۔ جنہ دوستہ بزرگاں نے یہ پروگرام کروایا ہے، مولانا ہارون صاحب انہ دے رفقا، اللہ انہ سب دی محنت قبول فرما، سنن والیاں دی اللہ محنت قبول فرما۔ آخر دعوانا ان الحمدللہ رب